Ari Riaz Islamic Place YouTube channel, please subscribe. مقام صحابہ دا صحابہ اچھا مانے دے اچھا جا کے سبحان اللہ بڑا اچھا مقام صحابہ دا بڑا اچھا مقام صحابہ دا بڑا اچھا مقام صحابہ دا او میں نوکر غلام صحابہ میرا نوکر غلام صحابہ دا بڑا اچھا مقام صحابہ دا چاچا جی عبدالکریم ندیم صاحب اللہ تعالیٰ سارے سنن تو قائم مدام فرماوے میرے پیر و مرشد پیر رحمت الرحمن درخواست صاحب اللہ انہا نے سارے سنن تو قائم مدام فرماوے آپ کو سبحان اللہ بڑا اچھا مقام صحابہ دا بڑا اچھا مقام صحابہ دا میرا نوکر غلام صحابہ دا میرا نوکر غلام صحابہ دا او پاک نبی دے پیارے نے او پاک نبی دے پیارے نے او پاک نبی دے پیارے نے او جیوے چند نال ستارے نے جیوے چند نال ستارے نے ہم بڑا جد بڑے گئے کاری چریچا کاری چریچا کاری چریچا عام صحابہ کاری چریچا عام صحابہ دا میرا نوکر غلام صحابہ دا میرا نوکر غلام صحابہ دا بڑا اچھا مقام صحابہ دا میرا نوکر غلام صحابہ دا اور خوبصورت شعر کانپور والوں شعر دی قدر کرنی شاعرہ دے بھامے پاگل کہو بھامے پاگل کہو بھامے پاگل کہو دیوانہ کہو بھامے پاگل کہو دیوانہ کہو ساڑے دل نوچی سکے وے کھلو ساڑے دل نوچی سکے وے کھلو سبحان اللہ ضرور آوے کیا ہوتی دلے لکھا ہو سی نام صحابہ لکھا ہو سی نام صحابہ دا میرا نوکر غلام صحابہ دا میرا نوکر غلام صحابہ دا اور میں اسے اپنے علماء کی نظر کرے نا شاعرہ دیکھ ابو بکر و عمر ابو بکر و عمر ابو بکر و عمر آقاد سسر ابو بکر و عمر آقاد سسر ستے عجمی روزے لال عدر ستے عجمی روزے لال عدر جنت وچ قیام صحابہ جنت وچ قیام صحابہ دا جنت وچ قیام صحابہ دا میرا نوکر غلام صحابہ دا میرا نوکر غلام صحابہ دا اور میری حاضرہ آخری شعر عثمان و علی عثمان و علی عثمان و علی داماد نبی ہن پاک نبی دے صحابہ سبی ہن پاک نبی دے صحابہ سبی اچھا رتبہ تمام صحابہ ایک بار بلند آواز اللہ کو سبحان اللہ سبحان اللہ اچھا رتبہ تمام صحابہ دا میرا نوکر غلام صحابہ دا میرا نوکر غلام صحابہ دا بڑا اچھا مقام صحابہ دا میرا نوکر غلام صحابہ